عرض پکر دٹھاوی رجب کو پیو اکبر دے تے کیتی بھین دے نال صلاح تے بڑی اوکھی بن گئی بڑی اوکھی بن گئی دین اتے کیا کرنا ہے اون دی ماں بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ کرا بسم اللہ کرا بسم اللہ کرا 28 رجب کو پیو اکبر بھیڑ تے اوکھا ویلا ہوئے بھیڑا بھریواں نال مشورہ کر دیاں بھرا تے اوکھا ٹائم ہوئے ویر بھیڑا نال صلاح کر دیں 28 رجب کو پیو اکبر تے کیتی بھین دے نال صلاح غریب دائے بڑی اوکھی بڑی اوکھی بن گئی دین اتے کی کرنا ہے آن دیمہ بسم اللہ بی بی آدھی مان دیا کھیا میں آدھ دیسا تی میرا ویر تو نہ گبرا ہے تے جے بچڑے ڈتیاں دین نہ بچیا دیسا مادی پاکر صدقے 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 مان دیا کھیا میں آدھ تی میرا ویر تو نہ گھبرا ہے تے جے پتر بھی ڈتیاں دین نہ بچیا ڈے سامادی سبحان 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 بسم اللہ 28 رجب نو پیو اکبر دے تے کیتی بھین دے نال صلاح غریب دے بڑی اوکھی بن گئی دین اتے کیا کر رہے کیا کرنا کیا کر رہے ہوشیار ڈر ڈل مومنا مان دیا کیا میں آدھ ڈیسا تے میرا ویر تو نہ گھبرا ہے تے جے اکبر ڈتیاں دین نہ بچیا ڈے سامادی سبحان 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 مان دیا کیا میں آدھ ڈیسا تے میرا ویر تو نہ گھبرا ہے تے جے اکبر ڈتیاں جے پتر بھی ڈتیاں دین نہ بچیا ڈے سامادی پاکر دا سبحان سبحان باویں سنی بیٹھے دا باویں شیعہ حسین سارے دا سانج ایک لفظ آکھنا چاہنا توڑی رونیاں کھڑے کہ وسد شہر دا کوئی وس تے کرے چاہ یک لخت تیاری تے انہوں ٹر دیا ویخ کے ہم سائے ہٹ کھیندن وارو اور ٹریا ڈیگر ویلے ویر زینب دا تیریا ویخ دی دنیا ساری تے کیا تھی پودا
کیا تھی پہندا جنا جا شاہ کوئی آکھ ڈندا ایک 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 بسم اللہ بسم اللہ بسم اللہ قبلہ میں دو وین کی تن توڑی رومن تے طبیعت جڑ گئی ہے بابا جی ایک لفظ اور آگ جامع اٹھانا زہرا دلال نے کیتی ہے تیاری 28 رجب زینب دویر تیار بطول دا پتر تیار زہرا دا چن تیار سغرا دا بابا تیار وسطہ مدینہ پہ چڑھ دائے سید ارشاد فرمائے غازی ویر میرا مرشی ویر میرا وفادہ قرآن عباس میرا وفادہ پیمبر عباس ویت سی جا کے محمل سوارے گئے یا کوئی نہ میری پاک سین معصوم سکینہ دماش کی عباس میرا آقا غازی عباس گئے غازی روندہ ہویا واللے محملہ کو دیکھ کے نا غازی روندہ ہے واللے بابا جی زہرہ دلال ارشاد فرمائے عباس جی قدر شناس پہلی منزل تے کہیں روائے کیوں رنہ ہے مولا رنہ اس واسطے جڑی بی بی نال نہیں جانا کیڑا لفظ ذاکری دا جڑا تھانو نہیں آنا جڑی مخدومہ جڑی سین نال نہیں جانا ماں رباب دے محمل وچ بیٹھی ہے اپنے چھوٹے ویر علی اصغر نحان اللہ اس کہیں کے والے ویر دا منہ چمکے آدھی اصغر قسمت دے میلن میں صدقے جاؤں غازی لہایا نہیں مولا میں تیرے بال کھڑامیں ڈالا روامیں ڈالا نہیں مولا ارشاد تمہیں غازی اگر یہ گل ہے میرے لیے اکبر نو بلا میرا آقا عباس کہیں اکبر جی چاچا بابا پہ بولیں دن شہزاد علی اکبر قریب آئیں زہرا دلال ارشاد میں میرا لال ڈیگر ہو گئی ہے اس کا دور جانا ہے بھین لہا اور میرا سنی شیعہ بھراج ڈوے بھین لہا مردہ نام ہے علی اکبر دیا دے بابا میرے حصے دی بھین رکھے بڑا اوکھا کم ہے سیدادہ نہیں میرے پتر ڈیگر ہو گئی ساڑھا سفر بہت لمبا ہے جڑا زینب دوی نے دوجی باری آکھے ہم شکل پیمبر عرض کی تھا انشاءاللہ ہوئی بخت زیادہ تے ایک مسئلہ پوچھ دا میرا عادل بابا ایو دل اکبر دا سبحان شہزادہ دے بابا ترائے بھیڑا ہن نال تیرے مت قصور کیڑائے سغرا دا بیمار دیاں گھر چھوڑ کے جانا نہیں شیوا جگ دری زینب دویر بھاوے کڈا سابرے روندہ روندہ زمین تے بے گیا شہزادے دی آواز دی بابا کو کمار کر رمن لگ پہ ہو میرا آقا حسین دی آواز آن دی مجبور نہ کر علی اکبر بجڑا تیگیاں سمجھ تیری منشا کو تے سغرا دے وچڑن دا بچڑا بہوں درد ہے آل سبحان سیدہ دم سوچ سمجھ کے چھوڑی وینا تی وچ گھر دے دی سغرا کو متا وچ بازار دے شامی آکھنے سا ڈٹھائے حسین دی ماں اللہ ماں اللہ ماں اللہ ماں اللہ ماں متا وچ بازار دے متا وچ بازار دے شامی آکھن
ڈٹھائے حسین دی ماں مت شامیہ کڑ شام دے بازار چ زہرا رل دی رہی ہے او مجبور نہ کر علی اکبر بچڑا تیگیاں سمجھ تیری منشا کو تے سغرا دے بچھڑان دا بچڑا بہوں درد ہے آل ابا کو سبحان سبحان مولا تنو سلامت